بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اج اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال، الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ ولاگ سٹارٹ کرن توں پہلاں جناب، اج معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے تے اوہناں دا ذکر نہ ہوئے تے فیر گل ماڑی ہے، ٹھیک ہے جی، کیونکہ اسیں اوہناں دے امتی آں تے سرکار دا ذکر ضروری ہے۔ تے اج معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، اج دے دن اج سرکار معراج تے گئے، معراج دا سفر کیتا تے پنجاں سواریاں تے سرکار نے سفر کیتا ہی اج رات نوں۔ تے اوہ سر کیہڑیاں سواریاں دا سفر ہی؟ پہلی سواری جدوں کہ مکہ مکرمہ توں بیت المقدس تک دا سفر جیہڑا نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اوہناں نے براق تے کیتا۔ تے بیت المقدس توں پہلے آسمان تک دا سفر نور دیاں سیڑھیاں تے کیتا سرکار نے سفر۔ تے تیسرا سفر جدوں پہلے آسمان توں لے کے ستویں آسمان تک دا سفر جیہڑا نا فرشتیاں دے بازوآں تے کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ تے ستویں آسمان توں سدرۃ المنتہیٰ تک دا سفر جیہڑا نا حضرت جبریل علیہ السلام دے بازوآں تے کیتا۔ تے پنجواں سفر جیہڑا، پنجویں سواری، اوہ سدرۃ المنتہیٰ توں لے کے قاب قوسین تک دا سفر جیہڑا نا رفرف تے کیتا۔ تے ایہدے نال ہی جناب اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے ولاگ سٹارٹ کرن توں پہلاں اک ہور ریکویسٹ ہے اپنے دوستاں اگے، ویوراں اگے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ نویں ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے ساڈی۔ تے ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ٹھیک ہے دوستو، تے لو فیر اج دا ولاگ جناب ویکھو تے سانوں کرو سپورٹ۔ ٹھیک ہے دوستو۔ لو جی، سوہنی جیہی کٹنگ کر دینی ہے جی کاکے دی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لو جی، آہ بلال بھائی نیں ساڈے پنڈ دے جناب، ماہر جناب راجے، ماشاءاللہ۔ ایہہ بلال بھائی، جاچ کتھوں سکھی سی تسیں اس کم دی؟ ہیں؟ دھونسلوں؟ لاہور وی کیتا کم؟ صحیح ہے۔ کنی دیر چ جاچ سکھی ہے؟ نہیں، 15 سال ہو گئے نیں جاچ سکھے دیاں۔ یار، ٹھیک ہے کٹنگ ہو رہی؟ ٹھیک۔ ٹھیک۔ ٹینڈ کرا لیا تیری۔ لو جی، سیم نیٹ توں فوٹو وکھائی ہے بلال بھائی نوں تے جناب اوہدی سیم کٹنگ کر رہے نیں بچے دی، ویکھو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماہر کاریگر نیں جناب، 15 سال دا تجربہ ہے ایہناں دا۔ اچھی طرح جھاڑ دے یار، بچے نوں وال نہ چبھن۔ لو جی، ماشاءاللہ، کٹنگ بلال بھائی نے سوہنی کیتی ہے۔ نالے بلال بھائی نال جناب گلاں باتاں کرنے آں ہور، تے دوسرے بچے دی وی کرانے آں کٹنگ اج۔ تے تہاڈے نال کرنے آں اج شیئر۔ اچھا بلال بھائی، ایہہ کٹنگ توں علاوہ ہور کیہڑا کیہڑا کم کر لیندے او تسیں؟ کوکنگ دا۔ کوکنگ وی کر لیندے او؟ ہاں جی۔ کی کی بنا لیندے او؟ ہر ورائٹی بنائی۔ نہیں، ایہہ یعنی کہ شادیاں شودیاں تے جیہڑا پروگرام کردے او اپنا، کی کی بناندے او فنکشناں تے؟ جیہڑی کسے چوائس ہوئے، اوہ وی بنا لئی دی۔ نہیں، ناں لے کے دسو نا سانوں ڈشاں دے۔ جی۔ موٹا گوشت سٹیم جی لا لئی دی اے۔ اچھا۔ مرغی دی۔ ٹھیک اے۔ ہاں؟ مٹر وی، گاجر دا حلوہ وی۔ اچھا۔ سیلڈ۔ ٹھیک اے۔ لوبیا چاٹ، آلو چاٹ۔ اچھا جی۔ چاٹ دی ساری ورائٹی ہے۔ ہاں جی۔ آلو بخارے دی چٹنی۔ ٹھیک اے۔ خرمانی دی چٹنی۔ صحیح اے۔ جیہڑی کہ صحیح ہو گیا۔ تے چاول؟ چاول جیہڑے کہ چینی چاول گڑ والے، پتنجن اے۔ ہاں۔ تہہ والی بریانی۔ اچھا جی۔ افغانی پلاؤ۔ ٹھیک اے۔ تے ایہہ جیہڑا اپنا مچھی دی ورائٹی جیہڑی ہوندی اے، مچھی دی تلائی وغیرہ؟ ہاں جی، مچھی دا سٹیم وی لائی اے۔ سٹیم وی لگدا مچھی دا؟ ہاں جی۔ کیا بات اے جی۔ اوہدے چ کنڈا اوہدا کڈھ لیندے او کہ وچ ای ہوندا؟ وچ ای ہوندا۔ پوری مچھی دا یا پیساں چ ہوندے آ اوہ؟ پیس وی ہوندی اے، پوری مچھی وی ہوندی اے۔ اچھا جی۔ ہاں جی، جیہڑا کہ کہے اوہ بنا لئی۔ یعنی کہ ہر ڈش اللہ دے حکم نال کر لئی دی تیار ہے۔ ہاں جی۔ تے ایہہ جیہڑی اپنا ککنگ دی جاچ گھروں ای سکھی اے کہ باہر کسے کولوں سکھی اے؟ گھروں ای سکھی اے۔ لو جی، آ گئے آں اسیں سیف الماریاں دی فیکٹری چ جناب، تے تہانوں کرانے آں وزٹ۔ نالے اسیں اپنے دوستاں نوں ملن آئے ساں۔ او جی، مرغیاں وی رکھی دیاں نیں، دیسی مرغیاں۔ اوہ ماشاءاللہ، بڈھیا بھریا دا بھائی بڈھا، ہیں؟ جے ایتھے کم شم ہو رہیا جی۔ السلام علیکم جی۔ شیر بھائی، کی حال نیں؟ ہور صحت ٹھیک اے؟ کم شم ٹھیک اے؟ ہاں جی، الحمدللہ۔ تسیں سناؤ؟ ہو رہیا کم زوراں چ؟ ہاں، بالکل زوراں شوراں چ۔ بلے بلے بلے۔ کی کھاؤ پیو گے کھانا؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ میں یار فون کیتا، کہندا نہیں یار، میرے فون تے ہے نہیں۔ میں فیر میں لو جی، ایہہ تیار ہو گئیاں نیں سیفاں۔ سیف الماریاں پینٹ شینٹ کر کے تے سائیڈ تے لا کھڑیاں نیں اوہناں نے۔ ایہہ پینٹ ہون والیاں نیں۔ لو جی، کم شم ہو رہیا پورے زوراں چ جناب۔ ایہہ جے سیف الماریاں دی فیکٹری، لوہے دیاں سیف الماریاں ایتھے تیار کیتیاں جاندیاں نیں۔ لو جی، آہ ساڈے ٹاؤن دی مشہور جناب دکان اے نوشاہی ڈرائی فروٹ والے۔ معیاری سودے ملدے نیں ایتھوں تے لوک باہر بھیجدے نیں۔ کیوں جی، باہر بھیجدے نیں لوک؟ بالکل بالکل، باہر انگلینڈ، کوریا، باہر سارے۔ کوئی دن ایسا نہیں تے ودھ توں ودھ شاید دسدے نیں کہ کی کرنا اے۔ لو جی، ریوڑی چیک کرو۔ جی، اینا سامان لے لیا اج اسیں۔ ایہہ پیکنگ کر دیو جی ایہدی۔ برابر اے۔ ہاں جی۔ ایہہ کھجور کلو اے۔ ہیں؟ کیہڑے؟ ایتھے بھیج دو یار۔ آ فیر پچھے۔ مونگ پھلی پائیا جی۔ ہاں، ٹھیک اے، صحیح اے۔ 570 روپیہ دیو گے جی؟ ایہہ ویسن دی اے سینگنی؟ ہاں جی۔ لو بئی دوستو، باہر ہو گیا کافی ہنیرا تے آ گئے آں ہن الحمدللہ اسیں گھر۔ تے اج دا ولاگ ایتھے ہی اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیا کرو سانوں۔ ٹھیک ہے دوستو، تے اگلی ویڈیو چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا ہے خیال تے ماں باپ دی کرنی ہے سیوا، خدمت کرنی ہے اوہناں دی، اوہناں دیاں دعاواں لینیاں نیں۔ ٹھیک ہے جی، کیونکہ زندگی چ ایہہ لمحے دوبارہ نہیں جے آنے۔ جناب، جیہڑا وقت گزرن ڈیا تاں اوہ دوبارہ آنا نہیں، تے خدمت کر لو اپنی، دنیا وی سنوار لو تے آخرت وی سنوار لو۔ تے نماز ضرور پڑھنی ہے، سانوں رکھنا دعاواں چ یاد۔ فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے، فیر اللہ حافظ، السلام علیکم۔